آپریشن رد الفتنہ 3 دے تحت بلوچستان وچ آپریشن فتنہ الہندوستان دے اہم سرغنہ وزیر سمیت پنج دہشت گرد جہنم واصل۔ سیکیورٹی ذرائع دے مطابق فورسز نے پنجگور دے علاقے سرکینی تے چھیدگی وچ کارروائیاں کیتیاں۔ دہشت گرداں دے قبضے توں چار موٹر سائیکل، مشین گنز، بھاری اسلحہ تے گولہ بارود برآمد۔ دہشت گرد لٹ مار، بھتہ خوری، اغوا تے دہشت گردانہ کارروائیاں وچ ملوث سن۔ آزاد کشمیر انتخابات دے تیجے مرحلے لئی پولنگ جاری۔ باغ تے حویلی دی چار نشستاں اتے ووٹنگ۔ LA 14، LA 15، LA 16 تے LA 17 شامل۔ 4,60,000 توں ودھ ووٹرز حق رائے دہی استعمال کرن گے۔ پولنگ شام 5 وجے تک جاری رہے گی۔ نون لیگ، پیپلز پارٹی تے IPP وچ کانٹے دا مقابلہ متوقع۔ پونچھ دے پنج تے سندھوتی دے دو انتخابی حلقیاں وچ الیکشن مؤخر کر دتا گیا۔ سندھ حکومت دا نوجوان تاجر میر رضا قتل کیس اتے جوڈیشل کمیشن بنان دا فیصلہ عدالتی کمیشن ویلے دی ضرورت قرار۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ نوں جوڈیشل کمیشن لئی اج خط ارسال کیتا جاوے گا۔ میر رضا دی موت کیویں ہوئی؟ وجوہات جانن لئی نویں تحقیقاتی کمیٹی دا پہلا اجلاس اج ہووے گا۔ تے پنجاب دے مختلف شہراں وچ مون سون بارشاں دا سلسلہ جاری۔ سمبڑیال وچ نالہ ڈیکھ دے بند وچ شگاف پے گیا۔ سیلابی پانی آبادی وچ داخل، سینکڑیاں ایکڑ اراضی زیر آب آ گئی۔ محکمہ موسمیات دی ہور بارشاں دی پیش گوئی۔